آزاد کشمیر الیکشن دا پہلا مرحلہ، میرپور، کوٹلی، بھمبر وچ 13 نشستاں اتے ووٹنگ جاری۔ پیپلز پارٹی، مسلم لیگ ن، استحکام پاکستان پارٹی تے ہور سیاسی جماعتاں آہمنے سامنے۔ آزاد امیدواراں سمیت 288 امیدوار میدان وچ۔ سیکیورٹی دے سخت انتظامات۔ پولنگ شام 5 وجے تک جاری رہے گی۔ آزاد کشمیر دے حلقے ایل اے 10 کوٹلی وچ پولنگ بیگز پھڑے جان دا معاملہ، الیکشن کمیشن دا فوری ایکشن، دوویں پریزائیڈنگ افسران معطل، گرفتار کر لیا گیا۔ ریٹرننگ آفیسر نے پولنگ بیگز فوری تحویل وچ لے لئے، نویں پریزائیڈنگ افسران تعینات۔ امریکہ ایران مذاکرات دا نواں دور، جنیوا، دوحہ یا اسلام آباد وچ ہون دا امکان۔ ایران نے پاکستان نوں مذاکرات جاری رکھن لئی اپنی آمادگی ظاہر کر دتی۔ آبنائے ہرمز وچ نویں کوریڈور دی تجویز مسترد کرن اتے وی پاکستان نوں آگاہ کر دتا۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی نے آکھیا کہ ایران تے امریکہ دے وچکار ثالثاں دے ذریعے پیغامات دا تبادلہ جاری ہے۔ تے پاک ویسٹ انڈیز پہلے ٹیسٹ دے دوجے روز دا کھیڈ ختم۔ پاکستان نے 3 وکٹاں دے نقصان اتے 199 رنز بنا لئے۔ شان مسعود 88 تے سلمان علی آغا بغیر رنز بنائے وکٹ اتے موجود۔ امام الحق نے 63، بابر اعظم نے 23 رنز بنائے، اذان اویس 0 اتے آؤٹ۔ پاکستان نوں ویسٹ انڈیز دی پہلی اننگز دا سکور برابر کرن لئی ہور 112 رنز درکار۔